السلام عليكم. دا مالک کا گاجینا است من سر منگا بوزو دو میجر سے بیزے کے سپیکر سے گنا گاڑ مینا رکھے میجر سے پروگرام دے ہو جما ہا گاڑ منا رکھے دے میجر سے پروگرام دے ہو جما تے سپیکر سے بلے پروگرام کڑے دے تم کا گاجی خالد کا گاجی تے وینا کڑے ہوا دے من تم کالو کچرا شی نو دے بڑو نو بس اس پر ساتھ پاس تم روانی مخت میں بیال تے جو جس کار ماری یا سو خبر یا تیری تھوڑا سر ملاو کی انشاءاللہ دا اوس منگا گاڑی ویٹ کو راضی زمین کشور کا گاجی طیب دے دی راضی اور منگا ویٹ پروگرام پورے خسے تو چلے گا تھا ملے داو سے ایڈونچر ہونے سے اسی عام پروگرام اور باران سرا دی دا سرا سا دا موسم سرا جگہ نہیں لگا دا یو مهم چیز من صحیح ہے پروگرام من کوئی چے جان اور دا برابر رہو سے من پروگرام کو او ویڈیو بو کو دا بو کو خبر یا تری بو او بس اگر سے دا لاو شو باران دا وجہ رند لڑے لگا بس کاکا جی ہم ڈیر سخت غصہ ہو غصہ اس لگ ریلیکس تو کور دور ایسی سیٹ بچی جاتا ہے سیکل پہ تیراتا ہو واپسی جاتا خیر سر روان کنی تو واپس پروگرام پر سور بانی پولی سے باران دو بجی